ہر سانس دے نال تو میری یاد رکھیے تو میں تیرا تذکرہ قیامت تک جاری رکھاں گا، تیرا ذکر قیامت تک جاری رکھے گا، کیونکہ اللہ نے قرآن کریم اندر ابراہیم علیہ السلام اور دیگر انبیاء جنہ بھی اللہ دے تذکرے کیتے، اللہ دے ذکر کیتے، اللہ دیاں یاداں کیتیاں، اللہ تعالیٰ دے فرما برداری کیتی، اللہ دے راہ تکلیفاں اٹھائیاں، مشقتاں اٹھائیاں، اللہ پاک نے انہاں ساریاں دا ذکر قرآن پاک دے اندر کر کے دس دیتا ہے کہ تہاڈا تذکرہ، تہاڈی یاد قیامت تک لود کر دے رہے۔ تو آؤ ذرا قرآن کریم دی اللہ دی کیتی ہوئی یاد، اللہ نے قرآن پاک وچ اپنے ابراہیم علیہ السلام پیغمبر دا کس طرح تذکرہ کیتا، جس وقت کہ ابراہیم علیہ السلام نو انہاں دی قوم نے بڑا تنگ کیتا، بڑیاں تکلیفاں دیتیاں، بڑیاں پریشانیاں دے اندر مبتلا کیتا، ماریا بھی، کٹیا بھی، تکلیفاں دیتیاں بھی، پتھر مارے بھی، حتیٰ کہ اس نیج دے کم پہنچ گیا کہ انہوں نے ایک اگ تیار کی تھی جس اگ دا نام آتش نمرود مشہور ہوا، یعنی نمرود دی اگ جڑی ساری قوم نے کٹھیاں ہو کے اگ جلائی سی، ابراہیم علیہ السلام نو اندھ وچ سٹن تو باز نہ آئے، تو اللہ پاک نے او واقعہ، او ذکر، او تذکرہ قرآن کریم دے اندر کر کے دس دیتا کہ میرے منن والیاں نے، میرے یاراں نے، میرے خلیلاں نے، میرا دوستاں نے کیویں میری یاد دا حق ادا کیتا ہے، تو میں انہاں دا تذکرہ قیامت تک جاری و ساری رکھاں گا۔ تو قرآن کریم دی آیات 17ویں سپارے سورۃ الانبیاء دے وچوں ذرا انہاں دا ترجمہ، انہاں آیتاں دا ترجمہ اور مفہوم سن کے اپنے دل دے اندر ایک جذبہ تے محبت پیدا کرو کہ انبیاء نبیاں نو اس دین دے رستے دے اندر، اسلام دے رستے دے اندر، اللہ تعالیٰ دی راہ دے وچ کتنیاں تکلیفاں، کتنیاں مشقتاں اٹھانیاں پئیاں، پر اللہ دا حکم پورا کر دے رہے، خواہ اپنی جان سخی وچ رہی ہے یا نہیں رہی، ہر رنگ وچ رب دی یاد نو انہاں تازہ رکھیا ہے۔ اللہ پاک سانو بھی اگرچہ تکلیف بھی کوئی آ جائے، شکوہ شکایت تو باز رہن دی توفیق نصیب فرمائے، اور اللہ تعالیٰ دی بارگاہ دے وچ جھک کے 5 وقت نماز پڑھ کے، روزے رکھ کے، حج کر کے، زکوٰۃ دے کے، خیرات کر کے او دی یاد دا حق ادا کرن دی توفیق نصیب فرمائے۔ تو اللہ رب العزت نے قرآن کریم وچ ارشاد فرمایا، جس وقت ابراہیم علیہ السلام اور انہاں دی قوم، انہاں دا آپس وچ مخاصمہ، جھگڑا بتاں دے بارے میں شروع ہویا، تو اللہ تعالیٰ دے پیارے ابراہیم علیہ السلام نے اپنی قوم نو کلیاں ہو کے، کوئی سنگ کرن والا نہیں سی، کوئی سنگی نہیں سی، کوئی ساتھی نہیں سی جن دے نال رل کے قوم دا مقابلہ کر سکتے، لیکن اللہ تعالیٰ دے پیارے ابراہیم علیہ السلام نے پھر بھی اکلا ہون دے باوجود اپنی جرت دا اظہار کیتا اور دسیا کہ میری قوم، اللہ نے مینوں ہدایت دے کے بھیجیا ہے اور میں سب کچھ جاننا، تو انہاں نو انہاں لفظاں دے نال آپ نے دسیا، قال لقد كنتم انتم وآباؤكم في ضلال مبين۔ اس نازک وقت دے اندر آپ دا چچا آزر موجود سی،
وہ بھی آپ دا ساتھ چھوڑ گیا، وہ بھی بت پرستاں دے نال مل گیا، تے آپ نے جرت دے کلمات بولے، اے میری قوم تسی بھی تے تھوڑے باپ دادا بھی جڑے اس کم دے وچ لگے ہوئے ہو، تسی بھی گمراہ ہو، تھوڑی قوم والے باپ دادا جڑے کردے رہے نے وہ بھی گمراہ سن۔ جدوں یہ اپنی قوم نو لفظ بولیا تے انہاں نو اچھا نہ لگا کہ اسی گمراہ کیویں ہو سکنے ہاں، اسی بھی ساڈے باپ دادا بھی یہی کردے آئے نے۔ انہاں یہ جواب دیتا ساڈے باپ دادا بھی یہی کردے نے، یہی کام کردے سن، یہی عبادت کردے نے۔ قالوا وجدنا آبانا لہا عابدین، کہن لگے اسی بھی تے اسی ساڈے باپ دادے بھی انہاں بتاں دی پوجا کردے رہے آ، تسی سانو گمراہ کیوں آکھدے ہو؟ کہن لگے قالوا وجئتنا بالحق ام انت من اللاعبین، او آپ دی قوم آکھن لگی اے ابراہیم علیہ السلام سانو حقیقت وچ دسو تے صحیح، تسی سانو دسو اجئتنا بالحق، اے ابراہیم علیہ السلام کیا تو سچا نبی بن کے آیا ہے؟ امانت من اللاعبین، یا کہ ساڈے نال مذاق کی پیا کرنا ہے، سانو مذاق کر کر کے گمراہ پیا آخنا ہے، یا تو سچا ہے یا سانو گمراہ ساڈے نال مذاق پیا کرنا ہے۔ آپ نے فرمایا ذرا سوچو تے صحیح، تسی کنا بتاں دی پوجا کردے ہو جڑے بت تسی آپ ہی بنائے ہوئے نے، جنہ دے خالق تسی آپ ہو، جنہ دے بنان والے تسی آپ ہو، آپ ہی تساں اپنے ہتھاں نال گھڑ کے تیار کیتے نے، انہاں نو ہی تسی رب بنا لیا ہے۔ فرمایا رب وہ ہوندا ہے جڑا ساری کائنات دا بھی رب ہوے، رب وہ ہوندا ہے جڑی ساری مخلوقات دا بھی رب ہوے، رب وہ ہوندا ہے جڑا ساریاں دا بھی مالک ہوے، رب وہ ہوندا ہے جڑا سب دا خالق تے رازق ہوے۔ اس واسطے بتاں دی پوجا تسی کردے ہوئے تسے اپنے تواڈے ہتھاں دے گھڑے ہوئے نے۔ فرمایا قال بل ربکم رب السماوات والارض، فرمایا رب وہ ہو سکتا ہے ساڈا بھی ساریاں دا جڑا آسماناں دا بھی رب ہے، آسماناں نو بھی بنان والا او رب ہے، زمین نو بنان والا بھی او رب ہے، الذی فطرہن، جن نے آسمان سارے بنائے نے، زمین ساری بنائی ہے، کائنات ساری بنائی، وانا علی ذالکم من الشاہدین۔ آپ نے فرمایا، ابراہیم علیہ السلام نے فرمایا میں گواہی دینا رب او ہے جڑا زمین آسمان دا رب ہے اور اس تو بغیر کوئی رب نہیں ہو سکتا ہے، دیتے میں خود گواہی دینا۔ تو جدوں اپنی آپ دی قوم نے نہ منیا نا تو آپ نے کی فرمایا، وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تُوَلُّوا مُدْبِرِينَ۔ ابراہیم علیہ السلام نے اپنی قوم نو لوگاں نو کیا جے تسی میری گل نہیں نہ من دے تے ان قریب انہاں بتاں دے بارے وچ کچھ میں کراں گا، کوئی تدبیر کراں گا اور انہاں دے بارے وچ کوئی فکر کراں گا۔ یہ گل انہاں نو سنا دیتی، لیکن یہ گل گزر گئی، لیکن ایک انہاں کول میلہ لگدا ہوندا سی، سال بعد 2 میلے ہو کردے سن انہاں دی قوم، ابراہیم علیہ السلام دی قوم۔ ایک عرفہ دے دن، یعنی عرفہ دا دن تو مراد حضرت ابراہیم علیہ السلام جدو حوا علیہ السلام دوواں دی ملاقات ہوئی سی مقام عرفات تے، انہوں عرفہ دا دن کیا جاتا ہے، یعنی ابراہیم علیہ السلام اور آپ دی قوم
جدوں انہاں دا مخاسمہ جھگڑا ہویا وہ دو میلے مناندے تھے، ایک انہاں دے بتاں دا دن کٹھا ہوندا سی، سارے لوگ کٹھے ہو کے ایک تھاں تے پوجا کردے سی، انہوں انہاں میلے دا دن شمار کیتا ہویا سی۔ ایک عرفہ دے دن یعنی آدم علیہ السلام تے حوا علیہ السلام دی ملاقات دا دن ادوں عید مناندے ہوندے سن، 2 دن او سال وچ عید مناندے سن۔ جدوں انہاں دے بتاں دے دن آ گیا، سالانہ میلے دا وقت آ گیا، ابراہیم علیہ السلام نو انہاں کہا آؤ ساڈے نال تھانوں اوتھے سیر کروائیے، نالے اپنے حالات وکھائیے، نالے تھانوں سمجھ آ جائے تسی گمراہ ہوئے ہو، تسی لین تو لتھے ہو، سانوں بھی گمراہ آکھدے ہو۔ لیکن ابراہیم علیہ السلام نے فرمایا میں نہیں جا سکتا، میں نہیں جانا۔ تو جدوں یہ کیا تو چلے گئے، ابراہیم علیہ السلام کلے ہو گئے، ویکھیا قوم والے سارے چلے گئے۔ بت خانہ انہاں ایک بنایا سی جندے وچ سارے بت کٹھے سن، پنجابی وچ دا معنی سارے انہاں دے خدا کٹھے سن، تے خدا انہاں اپنے اپنے بنائے، ہر بندے اپنا اپنا خدا ایک بنایا ہوندا سی، میں انجی پوجا کرنی، دوجا کہندا سی میرا خدا وکھرا ہے، تیسرا کہندا سی خود میرا خدا وکھرا ہے، یعنی سارے بت خانے دے وچ بت جوڑ کے انہاں رکھے ہوئے ہیں۔ ابراہیم علیہ السلام نو موقع مل گیا تو ابراہیم علیہ السلام آئے، یہ قرآن کریم دے الفاظ نے، یعنی انہوں قرآن نے بیان کیتا ہے، اللہ تعالیٰ نے فرمان ہے، یعنی پتہ لگا کہ اللہ نے دسیا کہ میرے ابراہیم علیہ السلام نے پیغمبر نے انہوں دے بتاں دے نال کی حالت کی تھی۔ انہوں الفاظ سنو، فَجَعَلَهُمْ جُزَازًا، اللہ فرماندہ ہے میرے ابراہیم علیہ السلام پیغمبر نے انہاں بتاں دے ٹوٹے ٹوٹے کر دیتے، ٹکڑے ٹکڑے کر دیتے، یعنی انہاں دے بازو کسے دے پھن دیتے، کسے دا سر لا دیتا، کسے دی لات توڑ دیتی، یعنی انہاں نو ساریاں بتاں نو بھدا بنا دیتا، ساریاں بتاں دی بری حالت بنا دیتی، الا کبیر اللہم، لیکن ایک جڑا انہاں ساریاں نالوں وڈا بت سی انہوں چھوڑ دیتا، انہوں کچھ نہ کیا، او دے کلہاڑا جڑا سی، تبر جڑا سی، کلہاڑا جڑا سی، او دے موڈے دے اوتے رکھ کے آپ چلے آئے، لعلہم الیہ یرجعون، تاکہ آن تے آ کے پوچھن، آ کے انہاں بتاں کولوں وی پوچھن، یا اے ہدایت حاصل کرن، یا نصیحت حاصل کرن، یا انہاں دی بتاں دی پوجا تو بچ جان، آ کے آن تے آ کے ویکھن اے جڑے اساں خدا بنائے ہوئے نے اے اپنی آپ جان نہیں بچا سکدے، سانو کتھوں بچا سکدے؟ یعنی کہ اے ابراہیم علیہ السلام نے انہاں بتاں دے نال حالت کیتی۔ تو کہندے نے کہ جڑے میلے تے گئے ہوئے سن، شیطان اوتھے پہنچیا، ایک بزرگ دی شکل وچ بن کے جا کے گیا، ساری قوم نو کہنے لگا تسی ایتھے لگے ہوئے تواڈے خداواں دے ابراہیم نے، ایک بندے نے، ایک شخص نے ٹکڑے ٹکڑے کر دیتا ہے، انہوں نے بھن تروڑ دیتا ہے، انہوں دی حالت خراب کر دیتی ہے۔ تو کہندے نے جدوں اتھوں دوڑے اپنی سواریاں اتے تیار ہون واسطے، سوار ہون واسطے، تے سارے جڑی انہوں دی سواریاں دوڑ پئیاں، سواریاں نے انہوں نے سوار اپنے اتے نہ ہون دیتا، بھج نس گئے، جس طرح کھوتی تے یا گھوڑی تے تیار ہو کے چڑھن لگی ہے تے کھوتی بھج وگدی ہے یا کود پاؤندی ہے یا نس جاندی ہے، اسی طرح ان جانوراں نے بھی کیتا۔ پتہ لگا اس موقع دے اتے جانوراں بھی اللہ تعالیٰ نے یہ صلاحیت عطا فرمائی کہ بت پرستاں نو اج اساں وی سوار ہون دینا نہیں، یعنی اتھوں دوڑ دے پیدل آئے، اور انہاں دی یہ آواز سی۔ ہن اگلے الفاظ جڑے اللہ پاک نے ارشاد فرمایا، قالوا من فعل هذا بآلهتنا، او
کہن لگے ساڈے خداواں دے نال اے کس کام کر دیتا ہے، کس نے اے کام کیتا ہے، ساڈے بتاں دی ساڈے خداواں دی حالات خراب کر دیتے نے۔ انہ لمن الظالمین، او بڑا وڈا ظالم ہے جن نے کام کیتا ہے۔ قوم ابراہیم علیہ السلام کہن لگے قالو، جدو سارے نے گلاں او دعا دی کیتیاں تو ایک دوجے نو کہن لگے او جدے نال اسی روزانہ بتاں دے بارے وچ جھگڑنے آ، تنازع کرنے آ، مخاصمے کرنے آ، او دے بارے وچ قالو سمعنا فتى يذكرهم يقال له ابراہیم، آکھن لگے ایسا سنیا ایک نوجوان ہے اے دے بارے میں جڑا بتاں دے بارے میں سانو دسدا ہے، انہوں ابراہیم علیہ السلام کہندے نے ذرا اون دے کولوں پوچھ کے ویکھو تے صحیح متے اوس ہی اے کام نہ کیتا ہوئے۔ قالو فاتو بہ علی اعین الناس لعلہم یشہدون۔ نمرود نو بھی انہاں کٹھیاں کیتا، نمرود دے نال سارے دنیا دے امیر امیر لوگ آ گئے، سمجھدار لوگ آ گئے، امیر لوگ آ گئے، نمرود دے کول کٹھے ہو گئے۔ نمرود نے ابراہیم علیہ السلام نو پیغام بھیجیا، آؤ ساڈے سامنے سانو گل سناؤ، تساں تے بتاں دے نال اے کام نہیں کیتا۔ حضرت ابراہیم علیہ السلام انہاں سارے لوگاں دے سامنے آ گئے اور انہاں نو سوال و جواب ہوئے، سارے نے مل کے یہ کیا، قالو انت فعلت ھذا بآلہتنا یا ابراہیم۔ ادھر سارے لوگ کافر کٹھے ہو گئے، کلے ابراہیم علیہ السلام اللہ دے پیغمبر ایک پاسے، ساری قوم ایک پاسے، نمرود ایک پاسے۔ سارے جدو کٹھے ہوئے انہوں نے پوچھیا اے ابراہیم علیہ السلام سانو دسو کیا تساں ساڈے بتاں دے نال اے واقعہ کیتا ہے؟ ابراہیم علیہ السلام نے کی جواب دیتا، قال بل فعلہ کبیرم ھذا، شاید تواڈے جڑا وڈا ہے جدے موڈے اتے کلہاڑا پیا ہے اندے کولوں پوچھ کے تا ویکھو۔ فقالوا فسألوهم ان كانوا ينطقون، انہاں کولوں پوچھو، بتاں کولوں پوچھو، اس وڈے بت کولوں پوچھو، وڈے خدا کولوں پوچھو، اگر اے بول دے نے انہاں نو بلاؤ تے انہاں کولوں پوچھو تواڈے نال اے کون واقعہ کیتا ہے، کون تانوں ماریا کٹیا ہے؟ او چپ ہو گئے۔ فرجعوا الی انفسہم، اپنے دلاں دے وچ سوچن لگ پے کی کریے، اندا کی جواب دئیے؟ تو فقالو انکم انتم الظالمون، آپ نے فرمایا تسی ظالم ہو جڑی انہاں بتاں دی پوجا کر دے ہو۔ ثم نوکسوا علی رؤوسہم، کچھ وقت اتنا آیا سارے ہٹھاں سر سٹ کے بہ گئے، ابراہیم علیہ السلام نو کوئی جواب اگو نہ دیتا۔ پھر کہن لگے آخرکار تو اس گل نو چھڑ، لقد علمت ما ہؤلاء ینطقون، اے ابراہیم علیہ السلام تینو پتہ بھی یہ بول دے نہیں، یہ نہ بول سکدے نے، نہ گل کر سکدے نے، نہ جواب دے سکدے نے، سانو انہاں گلاں ول نہ لے جا، بس تو اے دس کہ تو انہاں نو کیوں ساڈے بتاں دے نال ایسا کیتا ہے، انہاں دے ٹکڑے ٹکڑے کیوں کیتے نے، انہاں دا خرابی کیوں کیتی ہے؟ آپ نے فرمایا ذرا سن لو۔ قال افتعبدون من دون اللہ ما لا ينفعكم شیئا ولا يضر لكم، فرمایا تھوڑے اتے افسوس ہے تسی بتاں دی عبادت کر دیو لیکن اس اللہ دی عبادت نہیں کر دے جڑا سب دا مالک خالق ہے۔ اے بت جڑے نے نہ تھانوں نفع دے سکدے نے نہ تہاڈا نقصان کر سکدے نے، افل لکم، افسوس ہے تہاڈے اتے، ولم تعبدون من دون اللہ افلا تعقلون،
تعقلون تسی غور بھی نہیں کردے خیال بھی نہیں کردے انہاں دی عبادت کردے ہو انہاں دی پوجا کردے ہو تانوں سمجھ ہی نہیں ہے افسوس ہے لکھ افسوس ہے تواڈے اوتے انہاں نمرود نو آکھیا انج کرو اپنے بتاں دی جے پوجی اپنا خداواں دی جے مدد کرنی ہے تو پھر اس ابراہیم علیہ السلام نو جلا دیو اگ وچ سٹ کے ساڑ دیو جلا دیو وہ الفاظ ان کے ڈینے قالوا حرقوه کہن لگے اے نمرود جے تو اپنے ان کنتم فاعلین اگر تو کرنا ہے وانصروا آلیتکم اپنے بوتاں دی خداواں دی پوجا کرنی ہے انہاں دی مدد کرنی ہے تے ابراہیم علیہ السلام نو اگ وچ سٹ کے جلا دیو یہ کہا نمرود نے انہاں دی گل ساریاں دی من لئی ایک کمیٹی کٹھی کیتی لوگ کٹھے کیتے مشورہ بنایا کیویں کیتا جائے مشورہ یہ طے ہویا کہ سارے لوگ لکڑیاں لیاؤ اس ثواب دے کام وچ حصہ لو یعنی انہاں دے اعتبار دے نال ثواب دا کام سی پورے ملک دے اندر اعلان ہو گیا تو کہندے نے 3 مہینے تک لکڑیاں کٹھیاں ہوندیاں رہی سارے ملک تو دنیا لوگ کٹھے کردے رہے لکڑیاں بھی کٹھیاں بھی کیتیاں گئیاں پھر او دے اتے قالب نو انہاں کہ تعمیر کرو عمارت بناؤ قرآن کریم دے الفاظ نے عمارت بناؤ 4 چفیرے دیوار بناؤ وچ لکڑیاں کٹھیاں کر کے اتے تیل سٹ کے انہاں نو اگ جلاندے رہو پھر ابراہیم علیہ السلام نو وچ سٹو یہ پروگرام طے ہویا آخرکار مختصر بات ہے کہ ابراہیم علیہ السلام واسطے انہاں چیخا جلائی تو کہندے نے کہ پرندے اتو لگ دے سن یا تو کوئی مر جاندہ سی جھلک کے تے یا پھر وہ جھلس جاندہ سی وہ کئیاں دی زندگی بچ جاندی سی کئی نہیں جیڑا ہوں دے اتو ایک وری اڑ کے لگدہ سی اتنی سخت آگ انہاں تیار کی تھی آخرکار جدو پروگرام بنیا ابراہیم علیہ السلام نو ہن وچ سٹن دا انہاں کہ ہن کیویں کیتا جائے اے ہی شیطان جڑا سانو گمراہ کرنے والا ہے انہیں دسیا تسی انج وچ نہیں سٹ سکدے آگاں تے نہ جویندا تواڈے کول سیک ہی بڑا ہے یعنی ایتھے بھی اگ چنگی چوکھی جب بلدی پوی تے اگ دے نیڑے 10 فٹ 15 فٹ 20 فٹ تک دور ہی اگ دا سیک انہا ہوندا ہے تو جڑی انی سخت اگ تیار سی اون دے نیڑے جانا بڑا مشکل سی انہاں پروگرام بنایا کیویں سٹیا جائے شیطان ایک بزرگ دی شکل وچ آیا کہن لگا ان دے واسطے تسی منجنیک تیار کرو منجنیک کہندے نے گوپ اردو وچ پھر پنجابی وچ انہوں کہندے نے گبانی ہن تانوں سمجھ آئی ہے ایک منجنیک ہے ایک گوپھن ہے تریجا نہ ہوندا گبانی ہے پنجابی وچ اج میں وٹا وچ گبانی وچ رکھ کے تے سٹی دا بھوا کے تے دور جا پوندا ہے ایندا تے پتہ ہے نا تانوں کیوں منجنیک دا پہلے نہ کسی نو پتا سی دنیا اتے شیطان نو پتا سی کیونکہ شیطان جہنم دے وچ ویکھ کے آیا سی جہنم دے نال بار بار ایک منجنیک اللہ نے بنائی ہوئی ہے جن دے وچ پا کے پوا کے فرشتے تے جہنم دے وچ بندے نو سٹ دے اسی طرح انہاں منجنیک دی اس مشورہ دیتا کہندے نے کہ ابراہیم علیہ السلام جدوں ان تیار ہو گئے سارے کٹھے ابراہیم علیہ السلام نو سٹن واسطے اللہ پاک نے ملائکہ گھل دیتی اور فرمایا ملائکہ نو آسمانہ دے دروازے کھول دیو زمین والے بھی ویکھن آسمان والے بھی ویکھن
کہ میرا اج منن والا میری رضا دی خاطر اج اگ دے اندر مینوں راضی کرن دی خاطر تیار ہو گیا ہے، اس نے کوئی ہچکچاہٹ، کوئی شکایت، کوئی بے صبری دا اظہار اور استقامت دے نال کھڑے ہوئے نے اور اللہ تعالیٰ نو راضی کرن واسطے، یا اللہ تیری رضا تے اگر مینوں اے دنیا ان والے جہنم وچ سٹنا چاہندے نے، اس اگ دے وچ سٹنا چاہندے نے، میں تیار ہاں تو اگر راضی ہو جائے تو کہندے نے عقل تے عشق دا اوتھے مقابلہ ہویا۔ عقل آکھن لگا ابراہیم ہوش کر، اج ہی اپنے آپ نو بچا لے، انہاں دی گل مان جائے، جویں تسی آکھو میں انج کرنا۔ عشق نے آکھیا نا، رب نو راضی کرنا ہے، خواہ اپنی جان روے یا نہ روے۔ اے ابراہیم علیہ السلام، او ذرا عقل تے عشق دا تھوڑا جا تقاضا سن لو نا۔ عقل کیا خلیل دے تائیں، عقل کیا خلیل دے تائیں، یار یہ دو فیصلے ہوندے نے جدوں بھی دنیا دے وچ دینی معاملہ ہوئے، دنیاوی معاملہ ہوئے تے دو گلاں ہوندیاں نے، ایک عقل آکھدی ہے، ایک عشق آکھدا ہے۔ لوگ انہوں آندے نے کملا ہے، جیڑا عشق دے وچ مست ہو جائے، عشق دے وچ جان دے دے وے، لوگ آندے نے کملا سی، کملے ہاں تو اپنی جان بچا، تیرے وچ عقل کوئی نہیں۔ عقل کہندا ہے عقل پیچھے رہ جا، تیرا ایتھے مقام ہی نہیں، تیرا ایتھے۔ علامہ اقبال نے بھی ان دے بارے میں شعر لکھیا ہے عقل تے عشق دا۔ عقل کیا خلیل دے تائیں، جان اپنی تو لے بچائی۔ اے ابراہیم علیہ السلام اپنی جان بچا لے، کیوں دوزخ وچ جانا ہے، کیوں اگ وچ جانا ہے؟ جان تیری دکھاں وچ جائے گی، جان تیری دکھاں وچ جائے گی، اگ تینوں ساڑ جلائے گی۔ جان تیری دکھاں وچ جائے گی، یہ عقل پہ نصیحت کر دی ہے ابراہیم علیہ السلام۔ عقل بھی تو نال ہے نا، لیکن عشق بھی نال ہے، عشق اپنا قائم ہے، کھلوتا ہے، گلاں عقل دیاں پیا سندا ہے۔ اگ وچ جانا ایڈا سوکھا نہیں، عقل کہندی ہے اگ وچ جانا ایڈا سوکھا نہیں، جان نو بچانا ایڈا سوکھا نہیں۔ اے عقل نے جدو گلاں کیتیاں، عشق بولیا، عشق نے کیا کیا؟ عشق کیا خلیل دے تائیں، عشق کیا خلیل دے تائیں، رب نو راضی کر کے تو جائی۔ عقل نے آکھیا اپنی جان بچا لے، لیکن عشق نے آکھیا نہیں، رب راضی، رب نو راضی کر لے، رب نو راضی کرن وچ تیری کامیابی ہے، اپنی جان نو بچان وچ تیری کامیابی نہیں۔ عشق کیا خلیل دے تائیں، رب نو راضی کر کے تو جائیں۔ رب میرا جس کم وچ راضی، رب میرا جس کم وچ راضی، میں بھی اس رضا وچ راضی۔ رب جس کم وچ راضی، عشق نے فیصلہ کیتا، رب جس کم وچ راضی، میں بھی اس رضا وچ راضی۔ علامہ اقبال نے جڑا شعر لکھیا ذرا وہ بھی سن لو، وہ عشق رسول سن۔ علامہ اقبال فرماندے نے عشق تے عقل اجے سوچاں پیا سوچدا سی، عقل کئی اپنیاں دوڑاں کر رہا سی، نصیحتاں کر رہا سی، عشق نے چھال مار دیتی تے عقل ویندا رہ گیا۔ عشق نے چھال مار دیتی، کود پڑا آتش نمرود میں، عشق کود پڑا آتش نمرود میں، عشق عقل ہے محو تماشا لب بام ابھی۔
دا ذرا ترجمہ سن لو پوری سمجھ آ جائے عقل سوچدا پیا سی کرنا کیے عقل سے سوچو بیچار ویسی عقل ہے محو تماشا لبے بامگی یعنی کنارے تے ویکھ کے سوچ کے ویکھدا پیا سی عقل سوچ دے پئی سی کی کرنا ہے عشق نے اگ وچ چھال مار دیتی عقل پیچھے رہ گئی عشق اگے نکل گیا ابراہیم علیہ السلام دے کول کہندے نے جس وقت جبریل آیا آسمان دے دروازے کھول دیتے گئے ذرا آسمان والو فرشتو ویکھو تسی کہندے سو انسان نو پیدا نہ کر اج ویکھو میری محبت دی خاطر شیطان دے مقابلے دے اوتے ابراہیم علیہ السلام میرا پیغمبر مینوں راضی کرن دی خاطر اوندا کی سلسلہ ہے ویکھو تے صحیح جا ذرا اپنا اندازہ لا کے سوال جواب کر کے پوچھ کے آ جبریل آ گیا جبریل آپ کہنے لگا اے ابراہیم علیہ السلام میں جبریل ہوں کو میری لوڑ ہوئے کو میری حاجت ہوئے میری ضرورت ہوئے میں حاضر ہوں انہاں کیا کی کریں گا جے آکھو تے میں پر مار کے اس آگ نو ٹھنڈی کر دیاں گا اور اس تے بارش برسا دیاں گا پانی ساری آگ ٹھنڈی ہو جائے ساڑھے میرے واسطے کوئی مشکل نہیں اس آگ نو میں ٹھنڈی کر سکنا ابراہیم علیہ السلام نے فرمایا اے تینو رب آکھیا آکھے نہیں آکھے پھر فلا حاجت اللہ کا پھر مینو تیرے نال کوئی حاجت نہیں میرا رب کس وچ راضی ہے جے رب میرے تینو گھلیا ہے جا کے ابراہیم علیہ السلام دی مدد کر تے پھر تے تیری ٹھیک ہے جے تو اوندا گھلیا یا نہیں مدد نہیں کرن واسطے اوندے کول پوچھ کے نہیں آیا پھر مینوں نہیں مینوں او دی حاجت ہے مینوں او دی ضرورت ہے جس وچ کم وچ او راضی ہے میں اس سے کم وچ راضی یعنی ابراہیم علیہ السلام ثابت قدم رہے ڈگ مگائے نا استقامت دے نال کھڑے رہے اور زبان تے شکوا بھی نہیں لے آندا حتیٰ کہ کہندے نے گبانیوں نہ اٹھائی ابراہیم علیہ السلام نو چکیا کہندے نے کہ 4000 آدمی اس گبانی نو 400 رسیاں سن اس گبانی نو اٹھان واسطے 4000 آدمی نے ٹل لایا لیکن گبانی اٹھا نہ سکے نہ ابراہیم علیہ السلام نو آگ وچ سٹ سکے اس وقت حیران ہو گئے کہ اینا وزن ابراہیم علیہ السلام دا اس وقت شیطان موڑ آیا یہ شیطان حملے کردہ رہے ہر وقت کہنے لگا تسی 4000 ہو تسی 8000 بھی ہو جاؤ اس گبانی نو نہیں اٹھا سکتے انہاں کیا کیوں بزرگ بن کے آیا نا مشورہ دین واسطے تسی نہیں اٹھا سکتے کیوں انہیں کیا اللہ تعالیٰ دے تے فرشتے آ گئے نے اللہ دی رحمت آ گئی اللہ دے فرشتے آ گئے نے انہاں گبانیاں نو پھڑ لے آیا ہے تسی چاہے جنہیں دل ٹل لا لو تسی نہیں اٹھا سکتے ایک میں تانوں علاج دسنا وہ کیڑا علاج تسی پھر چک لو گے کیویں اکھے 40 بندے رل کے مرد عورتاں اتھے زنا کرو پھر تسی اس گبانی نو اٹھا سکو گے فرشتے اللہ تعالیٰ دے چلے جان گے پھر تسی اٹھا سکو گے یعنی انہاں ظالمہ نے پھر ایسا ہی کام کیتا ایسا ہی گندہ فیل کیتا تو کہندے نے فرشتے اللہ تعالیٰ دے اتھو دور ہو گئے یعنی جتھے پتہ لگا جتھے گندہ کم ہوندا پیا ہوئے گندہ فیل ہوندا پیا ہوئے جتھے ظلم زیادتی ہو رہی ہوئے اللہ دے فرشتے اتھو پچھے ہٹ جاندے یعنی اس گندے فیل نو دنیا دے لوگ تے دنیا دے رہ گئے اللہ دے فرشتے بھی نہیں ویکھ سکتے انہاں کو بھی برداشت نہیں ہوندی ہے گندہ کام اسی زنا والا ویکھیے تو اس وقت انہاں ایسا فیل کیتا پھر ابراہیم علیہ السلام نو ایک اور گالے حامان وزیر سی نمرود دا کہنے لگا حضرت جی انج کرو اے نمرود اپنی پوشاک جڑی ہے اپنا سوٹ جڑا ہے او ابراہیم علیہ السلام نو تسی پہنا جو ایک سوا جے بچ گیا تے آکھاں دے اے پوشاک نال بچیا ہے
یہ جڑا تسا سوٹ انہوں تیرا سوٹ پاواں گے جے ابراہیم علیہ السلام اگ دے وچ جا کے نہ سڑیا مڑ آکھیں دے پوشاک دی برکت نال ابراہیم علیہ السلام بچ گئے نے نہیں سڑے جے سڑ گیا تو مڑ گئی سڑنا ہے جدو انہاں ایک کام کیتا چیزوں گبانی اٹھائی گئی انہاں پھینکیا ابراہیم علیہ السلام درمیان اگ دے وچ جا رہے سے درمیان اگ دے تو سب تو پہلے ابراہیم علیہ السلام دی وہ پوشاک جڑے نمرود نے پائی سی پہلے وہ سڑی پیچھے رسیاں جن دے نال آپ نو بنیا آیا سی وہ سڑ گئیاں گبانی سڑ گئی اون دے تے بھی اثر ہویا جدوں ابراہیم علیہ السلام وچ سٹے گئے اس وقت اللہ تعالیٰ بھی ویکھدا پیا سی فرشتے بھی ویکھدے سے تو رب کائنات دا جڑا حکم ہے جڑا قرآن کریم دی آیت اگے آندی پئی جندا میں ترجمہ کرنا ہے ذرا غور نال سنو ابراہیم علیہ السلام جدوں ویکھیا فرشتیاں نے ویکھیا ابراہیم علیہ السلام اگ وچ پہ جاندے نے اللہ پاک ویکھدا پیا میرا بندہ ہن جا رہا ہے میری رضا واسطے مینوں راضی کرن واسطے اگ وچ جان تے تیار ہو گیا ہے تو میں بھی اوندا حق ہن ادا کراں کیونکہ ابراہیم علیہ السلام نے اپنا حق ادا کر دیتا ہے وہ تے اگ وچ پہنچن والا ہے ہن میرا کام رہ گیا میں کی کرنا ہے اللہ تعالیٰ نے حکم دیتا قلنا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم رب فرماتا جدو ابراہیم علیہ السلام اگ وچ پہنچن والے سن میں اتوں آواز دیتی وقلنا سا آواز دیتی یا نار کونی اے اگے ٹھنڈی ہو جاؤ اے اگ کدا حکم آ گیا اللہ دا حکم آ گیا یا نار کونی اے اگے ٹھنڈی ہو جا پر اینی بھی ٹھنڈی نہ ہوئی وسلام علی ابراہیم اینی کو ٹھنڈی ہوئی جڑی سلامتی والی ہو جائے ابراہیم علیہ السلام نو سکون پہنچان لگ پوے تو کہندے نے ابراہیم علیہ السلام جدوں اگ وچ پہنچے اگ وچ پہنچن تو پہلے پہلے اللہ دا حکم جدوں آیا اے اگے ٹھنڈی ہو جا اگ گلزار بن گئی یعنی ایسی اگ ایسی نار بن گلزار گئی ایسی نار بن گلزار گئی اے ہے اللہ دی قدرت دا کمال یعنی جس جس دی لکڑی سی جس جس درخت دی لکڑی سی اللہ نے اس لکڑی نو صلاحیت عطا کی تھی ابراہیم علیہ السلام دے جان تو پہلے او لکڑی درخت بھی بن گئی او لکڑی تر و تازہ بھی بن گئی او لکڑی سبز بھی بن گئی او لکڑی ہری بھی بن گئی او لکڑی پتے دار بھی بن گئی او لکڑی پھلدار بھی بن گئی پھولدار بھی بن گئی یا نار کونی برداؤں وسلاما علی ابراہیم ابراہیم علیہ السلام دے اتے اگ نو رب نے گلزار بنا دیتا تو کہندے نے مختصر ان ٹائم ختم ہو گیا ہے ابراہیم علیہ السلام اللہ دے پیغمبر وچ گئے تے خوشبواں پیاں آن درختاں دیاں بلبلاں پیاں بولن آواز پیاری پی وچو آوے خوشبواں دے ہلے پہ آن ویکھ کے نمرود اتے بالا خانے دے چبارے دے اتے اچھا بیٹھ کے ویٹ گریا سی تو اس وقت 605 پہ گیا انج معلوم ہوندہ ہے کہ ابراہیم علیہ السلام دا رابط سچائی ہے رب سچائی ہے جن نے ابراہیم علیہ السلام نو آگ ساڑی تو بچا لے آئے پھر کمال ہے میرا بچا نہیں لیا ساڑی آگ نو بھی گلزار بنا دیتا ہے تو اللہ تعالیٰ سانو بھی کوئی دنیا تے تکلیفاں آن تے استقامت اللہ نصیب فرمائے مشکل آئے تے ثابت قدمی نصیب فرمائے صبر تے حوصلہ نصیب فرمائے تو انشاءاللہ اندہ صلہ جی میں ابراہیم علیہ السلام نو ملیا سی سانو بھی ضرور ملے گا اللہ تعالیٰ سانو سمجھ دی توفیق نصیب فرمائے وما علینا